تعداد انہاں فرشتیاں دی اتنی زیادہ ہے انسان دی عقل اور علم وچ نہیں آ سکتی، اتنی کثرت دے نال اللہ تعالیٰ نے فرشتے پیدا فرمائے۔ خود فرماندا ہے قرآن حکیم وچ اللہ تعالیٰ وما یعلم جنود ربک الا ہو، تیرے رب دے لشکراں نوں سوائے اس دے ہور کوئی نہیں جاندا۔ کتنی تعداد وچ پیدا کیتے نے یہ صرف اللہ تعالیٰ نو معلوم ہے، اللہ تعالیٰ دے سوا کسی نو معلوم نہیں کہ فرشتے کس قدر کثرت اور کتنی تعداد وچ پیدا ہو۔ فرشتے اینے زیادہ نے کہ تسی اندازہ اس گل تو لا لو کہ 70,000 فرشتے صبح حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے در اقدس تے حاضر ہو کے درود و سلام پیش کرتے ہیں، تے 70,000 فرشتے شام نو حاضر ہوندے نے، 70,000 صبح 70,000 شام حضور دی بارگاہ وچ ہدیہ درود و سلام پیش کرتے ہیں حاضر ہو کے۔ تے تعداد فرشتیاں دی اینی زیادہ ہے کہ جڑا ایک باری حاضر ہو گیا درود شریف پڑھن واسطے دوبارہ ان دی قیامت تک واری نہیں آئے گی، کیونکہ تعداد بہت ہے فرشتے۔